السلام علیکم۔ کی حال چال اے تہاڈا سب دا؟ امید کرنی آں سب ٹھیک ٹھاک ہووو گے ان شاء اللہ تعالیٰ۔ میں چپل کباب بنان لگی ساں تے میں کہیا اج چلو تہاڈے نال ایہہ شیئر کرنی آں کہ میں چپل کباب کس طرح بنانی آں۔ چپل کباب بنان واسطے قیمہ چاہیے۔ قیمہ تقریباً ایہہ 2 کلو ہیگا اے تے ایہنوں نا بریک مشین دے نال کڈھوا لینا۔ اس توں بعد پیاز، سبز مرچاں، اک انڈا لواں گے۔ ایہہ مصالحے جیہدے چ نمک، مرچ، زیرہ پاؤڈر، سکا دھنیا تے تھوڑا جیہا بیسن لے کے تے درہ مرچ لے کے میں ایہنوں گرائنڈ کر لتا۔ ایہہ ساریاں چیزاں ایہہ ہیگیاں نیں۔ اوہدے وچ ہن میں پیاز پان لگی آں۔ ایہدے نال سبز مرچاں پا داں گی تے اک انڈا پاواں گے۔ انڈا اس واسطے پان لگی کہ ایہدے چ پانی نہیں پاواں گے تاکہ انڈے دی وجہ توں نا اچھی طرح دی پیسٹ بن جائے گی۔ تے ایہنوں نا گرائنڈ کر لاں گے اچھی طرح، بالکل بریک کرنا اے اسیں ایہنوں۔ ایہہ دیکھو، پیاز ساڈا ہو گیا، بریک ہو گیا تے ایہنوں اسیں ہن قیمے دے وچ پا داں گے سارا پیاز۔ سارا پیاز پا دتا۔ ایہدے وچ ہن ادرک لہسن وی پاواں گی۔ لہسن وی چلا گیا۔ اس توں بعد ایہہ سارے جتنے مصالحے سی نا، سارے ایہناں دے اندر پا داں گی۔ ایہہ کرن توں بعد اچھی طرح نال تسیں ایہنوں مکس کر لو۔ ایہہ دھنیا وی اسیں ایہدے وچ پاواں گے، دھنیا بریک بریک کٹ لتا۔ ایہہ دیکھو، ساڈا قیمہ ہو گیا جی اچھی طرح مکس۔ تے اس توں بعد نا اسیں ایہہ چیک کراں گے کہ ساڈے کباب دے وچ ساریاں نمک مرچ ٹھیک اے۔ تھوڑا جیہا لے کے نا میں ایہنوں اک کباب بنا کے تے میں ٹرائی کراں گی کہ کوئی چیز گھٹ ودھ تے نہیں ہیگی۔ ایہہ دیکھو، اس طرح کر کے تے میں فرائی پین دے وچ پا دتا۔ ایہہ دیکھو جی، ساڈا کباب ہو گیا تیار۔ ایہدے وچ نمک مرچ اسیں چیک کر لتی اے، فرسٹ کلاس اے ہر چیز۔ ٹماٹر لا دتا سینٹر وچ۔ مہماناں دے اگے جدوں تسیں پیش کرو تے ٹماٹر لا دینا خوبصورتی واسطے۔ ہن اس قیمے دے نا اسیں کباب بنا کے تے اسیں فریز کر لواں گے۔ فیر جدوں ضرورت پئے گی، فیر اسیں ایہہ کباب کڈھ کے تے ایہنوں استعمال کر لینے آں۔ تے ایہدے نال ای تسیں مینوں اجازت دیوو، اپنیاں دعاواں وچ یاد رکھنا۔ فیر ملاں گے اگلی ویڈیو دے وچ ان شاء اللہ۔ رب راکھا۔ وسدا روے پنجاب، سدا وسدا روے پنجاب۔